استستغیثون ربکم فاستجاب لکم۔ پروردگار عالم ارشاد فرماندے میرے محبوب میرے پیغمبر میرے نال رابطے دے اندر آ گئے، رابطے دے اندر آ کے پیغمبر نے رب دے دربار دے اندر اپنی جبین نبوت جھکائی، سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی، تسبیحات مناجات اور عبدیہ تعریف، اور اس تو بعد اپنا مدعا اپنا مقصد رب دے سامنے پیش کر دیں۔ اے اللہ میں اپنے صحابہ نو نال لے کے اے 300 میرے تیرا صحابہ ابو بکر نو نال لے کے عمر نو نال لے کے علی مرتضی نو نال لے کے حبشے دے بلال نو نال لے کے طلحہ تے زبیر نو نال لے کے مکی اور مدنی نال لے کے مہاجر تے انصار نو نال لے کے میں آ گیا میدان دے اندر۔ اے بے ایمان مینوں مکیوں کڈن والے اور مینوں مدینے دے اندر آ کے محمد تے کافیہ حیات تنگ کرن والے، اے اللہ اے نادی سوچے جے اسلام بھی ختم ہوئے، اسلام والے صحابہ بھی ختم ہو جان، پیغمبر دا نام و نشان بھی دنیا تو مٹ جائے، اے اللہ میں تیرے دربار دے اندر دستے نبوت دراز کر کے تیرے کو سوال کرنا تاکہ میری امت رو پتہ چل جائے جنگ دا مرحلہ ہوئے عام مرحلہ ہوئے، جیس ویلے کسے شے دی ضرورت پہ رب دے دربار دے اندر آ کے سجدہ کر کے دستے سوال دراز کر کے پیغمبر دی سنت دی اتباع کر دیا ہویا منگنا تہاڈا کام ہے، اور تہاڈیاں آرزواں نو پورا کر دینا میرے رب دا کام ہے۔ پیغمبر رب دے نال رابطہ اور رب دے دربار دے اندر دعا، پیغمبر دے ہاتھ اٹھے، یا اللہ یہ عجیب تیریا حکمتاں نے جے مکہ مکرمہ ابو جہل نے کیا، اے آسمان دا چاند اگر تو ٹکڑے ہو جائے اسی تیری نبوت اور رسالت رو تسلیم کر لواں گے۔ یا اللہ اوتے تیرے پیغمبر نے دعا مانگے کے دیا، تو اللہ نے اپنے پیغمبر نے خود حکم دیتا، تو انگلی دا اشارہ کر، انگلی دا اشارہ کرنا تیرا کام ہے، آسمان دے چاند نو 2 ٹکڑے کر کے محمد دے قدمہ دے اندر سٹ دے رب دا کام ہے۔ یا اللہ اس ویلے پیغمبر دے کولا دعا والی کروایا، آج تو اپنے پیغمبر نو حکم دے رہے ہیں کہ اپنی جبین نبوت بھی میرے سامنے جھکا، اپنے ہتھاں نو بھی میرے سامنے پھیلا، اپنے دامن بھی میرے سامنے پھیلا، اپنی آنکھیاں دے اندروں نبوت والے آنسو بھی بہا تاکہ دنیا نو پتہ چلے ایک کوئی در جے جس در تے نبی جھکدا بھی جے، ایک کو در جے جتے نبی منگدا بھی جے، ایک کو در جے جس در تے نبی سوالی دی حیثیت نہ لا کے رب دے دربار دے اندر دستے سوال دراز کردا جے۔ اوے دنیا والیو جے رب دا دربار بڑا آلہ، آج جڑے ہاتھ اللہ دے دربار دے اندر اٹھ گئے، خدا دی قسم ہے رب دی خدائی دے اندر اے ہاتھ بھی ساری کائنات تو آلہ، یہ در دا جواب کوئی نہیں، جے در دا جواب کوئی نہیں تے پھر میں نو کہن دے محمد دے سر دا بھی جواب کوئی نہیں۔